میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس محمد الرسول اللہ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اسپیکر والا کہنا ایدہ ساؤنڈ بند کرو جی، ایکو بند کرو، سادہ چلاؤ جی۔ آج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑی کثرت دے نال تشریف فرما ہو، اللہ علماء کرام دی حاضری اور تواڈی تمام احباب دی تشریف آوری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ آمنہ دے لال علیہ السلام تو پہلے انبیاء علیہم السلام بڑی کثرت دے نال تشریف لے آئے اور انبیاء علیہم السلام دی فہرست چو آمنہ دے در یتیم علیہ السلام سب تو آخر اس دنیا دے جلوہ گر ہوئے، آپ نو اللہ ذوالجلال نے ہر لحاظ نال کامل، اکمل، بہتر اور برتر بنایا۔ آپ دی زندگی دی ایک ایک ادا نو اپنے قرآن پاک دا حصہ بنایا، اور میرے آقا علیہ السلام آپ نو جس زاویے نال دیکھیا جائے، جس انداز نہ دیکھیا جائے، آپ نو جس میدان اندر دیکھیا جائے، آپ نو جس شعبے اندر دیکھیا جائے، آپ منفرد نظر آؤندے نے، سب نالوں اعلیٰ اور افضل نظر آؤندے نے۔ میرے آقا علیہ السلام آپ دا مرتبہ سب نالوں اعلیٰ، آپ دا مقام سب نالوں اعلیٰ۔ اسی طرح میرے آقا علیہ السلام دا نام پاک بھی سب نالوں۔ میری آواز تو اڈے تک آ رہی ہے؟ انجی جابدہ جی میں نہیں آ رہی؟ آمنہ دے لال جناب محمد، ذرا پیار محبت نہ کبو صلی اللہ ہو۔ ان عظیم الشان اجتماع اللہ دی توفیق نال، لیکن ڈرے ڈرے سہمے سہمے پریشان بیٹھے ہو۔ اللہ تو آڈی سارے دی تشریف آوری اپنے دربار قبول فرما لے۔ میرے آقا علیہ السلام آپ دا مقام بھی سب نالوں اعلیٰ، اور آپ دا نام پاک بھی سب نالوں اعلیٰ تے سب نالوں افضل ہے۔ میرے آقا علیہ السلام دے بہت سارے صفاتی نام نے جنہ دا تذکرہ قرآن پاک دے اندر مختلف مقامات تے رب العالمین نے فرمایا۔ آپ دے صفاتی نام دا تذکرہ اللہ دے قرآن چو اگر نوٹ کریے تو آئیے ذرا نوٹ فرمانا۔
میرے آقا علیہ الصلوۃ والسلام نو رحمت للعالمین بھی کہا جاندا ہے. اے میرے نبی دی صفت ہے, آپ دا صفاتی نام ہے, کیونکہ اللہ دا قرآن اعلان فرما رہا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو وما ارسلناک الا رحمت للعالمین. دنیا تے جتنے نبی اللہ نے بھیجے نے یہ سارے انو مختلف انداز دے نال مختلف علاقیاں اللہ نے مختلف بستیاں دی طرف مبعوث فرمایا. کوئی ایک محلے دا نبی, کوئی ایک شہر دا نبی, کوئی ایک علاقے دا نبی, کوئی ایک بستی دا نبی. اللہ ذوالجلال دی قسم ہے جدو آمنہ دے لال علیہ السلام دی واری آئے اللہ نے میرے مصطفیٰ دی نبوت نو ایک علاقے تک محدود نہیں فرمایا, ایک بستی تے شہر تک محدود نہیں فرمایا. اللہ ذوالجلال نے میرے پیغمبر دے بارے اعلان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. سونیا اساں توانو سارے جگ واسطے رحمت للعالمین بنا کے بھیجیا. میرے آقا علیہ السلام دا ایک اور صفاتی نام ہے, آپ دی صفت ہے. اللہ دے قرآن نے تذکرہ فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ ذوالجلال فرماتے نے میرا مصطفیٰ امت واسطے حریص ہے. عرشاں والے ربا ایسی دنیا دار جا بندے ہیں, کوئی پیسے دا حریص ہے, کوئی کاروبار دا حریص ہے, اللہ کوئی عہدیاں دا حریص ہے, کوئی دنیا دے اندر مال و منال دا حریص ہے. اے عرشاں والے ربا تیرے پاک پیغمبر دے بارے پتہ لگنا چاہیے. فرمایا میرا نبی پیسیاں دا حریص نہیں, میرا نبی کاروبار دا حریص نہیں, میرا نبی دنیا دے مال و منال دا حریص نہیں. میرے پیغمبر نو اکوئی ہرس ہے, اکوئی تمائن. اللہ جڑے جہنم دے کنارے پہنچے نے انہاں نو جنت دا حقدار بنا دے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اکوئی طمع, اکوئی لالچ. اسپیکر دی آواز ٹھیک کر بھائی. میرے آقا علیہ السلام نو اکوئی فکر ہے, اکوئی لالچ ہے, اکوئی طمع کہ اللہ جڑے جہنم دے کنارے پہنچے نے انہاں نو جنت دا حقدار بنا دے. اوے حریص بھی میرے آقا علیہ السلام دی صفت تے آپ دا صفاتی نام ہے. آئیے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال نے ایک کوئی آیت دے اندر میرے آقا علیہ السلام دے کئی صفاتی نام بیان فرمائے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. انا ارسل صفتاں ذرا میرے آقا دے آپ دے صفاتی نام نوٹ کرنا. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. پانچ
نام میرے آقا دے صفات اے میرے سونے نبیاں اساں تانوں شاہد بھی بنایا اساں تانوں مبشر بھی بنایا اساں تانوں نذیر بھی بنایا اساں تانوں دائی اللہ بھی بنایا اور میرے سونے اساں تانوں سراج منیر بھی بنایا ہے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا اللہ دا قرآن صفتاں بیان فرما رہا آپ دے صفاتی ناماں دا تذکرہ فرما رہا اور میرے آقا علیہ السلام دے ذاتی نام دو نے کنے ذاتی نام نے اور گج کے بولو کنے ذاتی نام نے میرے آقا علیہ السلام دے دو ذاتی نام نے ایک احمد تے ایک محمد صلی اللہ علیہ وسلم اور لفظ محمد نام محمد جیڑا اللہ نے اپنے قرآن پاک دے اندر 4 جگہ تے مختلف مقامات تے ایدہ تذکرہ فرمایا تسی آکھو گے کتھے کتھے لکھیا آئیے ذرا اللہ دا قرآن اللہ ذوالجلال فرمایا نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظیما اللہ نے ایتھے میرے پیغمبر دا ذاتی نام بیان فرمایا قرآن میں تیری عظمت تو صدقے جاواں آئیے قرآن دا ایک اور مقام اللہ فرماتے نے آمنوا بما نزل علی محمد اور صدقے جا قرآن پاک وچ ایک سورت ایسی ہے جدا نام ہی سورہ محمد ہے اللہ اللہ اور قرآن دا تیسرا مقام اللہ ذوالجلال فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما کہ میرے محبوبہ اساں تواڈے تے نبوت دا دروازہ بھی بند کر دیتا ہے اور قرآن دا چوتھا مقام جدو میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دشمنان اسلام نال مقابلہ کر دینے پہ میدان احد دے اندر جس میدان احد دے اندر 70 نبی دے صحابہ نو جام شہادت نوش کرنا پیا او میدان احد جتھے میرے پاک پیغمبر علیہ السلام دے دندان مبارک نو شہید کر دیتا گیا او میدان احد کہ جس میدان اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق افواہ پھیلا دیتی گئی ہے شیطان نے پراپے گنڈا کیتا انہیں آکھیا لوگو محمد قتل کر دیتے گئے نے صلی اللہ علیہ وسلم تے میرے پاک پیغمبر علیہ السلام دی شہادت دی خبر سن گئے
نبی دے صحابہ دے قدم اکھڑ جاندے نے سوچ دے کی نے جدو آمینہ دا لال ہی نہیں رہا تے لڑائیاں کدے واسطے کرنیاں نے جدو قائد نہیں رہا لیڈر نہیں رہا رہبر تے رہنمائی نہیں رہا پھر لڑائیاں کدے واسطے کرنیاں نے جنگاں کدے واسطے لڑنیاں نے وقتی طور تے صحابہ دے قدم اکھڑ جاندے نے عرشاں تو آواز آوندی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا امات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو کہ محمد علیہ السلام اللہ دے رسول نے قد خلت من قبل الرسول اللہ دے رسول تے اینا تو پہلا بھی گزر چکے نے افا اماتا اے نبی یعنی محمد علیہ السلام افا اماتا اگر فوت ہو جان اپنی طبی موت فوت ہو جان اور لاہوریو ایک گل اور بھی سمجھ آؤندی ہے بھئی اللہ دے قرآن نے جنہ الفاظ دا استعمال کیتا افا اماتا نبی اگر اپنی طبی موت فوت ہو جائے پتہ لگدا پیا موت آنا نبی دی توہین نہیں اے نبی دی بے ادبی نہیں موت آنا نبی دی گستاخی نہیں اے موت آنا تے رب نال ملاقات دا ایک بہانہ ہے افا اماتا او قتل انقلبتم علی اعقابکم یا پھر انہاں نو میدان جنگ شہید کر دیتا جائے انقلبتم علی اعقابکم کیا تسی اپنے پیراں تے پھر جاؤ گے اپنیاں ایڑیاں تے پھر جاؤ گے وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ تے جے کوئی اپنے پیراں تے پھر جائے یعنی اسلام نو چھڑ دے وے اللہ دے قرآن نو چھڑ دے وے میدان جنگ وچوں نس جائے اللہ دا قرآن آندا اوے اپنے ہی کچھ بگاڑنا اللہ رسول دا کچھ بگاڑ سکدے وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ میرے آقا دے نام پاک دا تذکرہ بار بار ہو رہا محمد محمد دیاں تعریفہ اور یہ دا معنی تعریف کیتا گیا صلی اللہ علیہ وسلم اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑے والو اللہ کروڑوں درود و سلام دیاں بارشاں برسانا میرے آقا علیہ السلام دا نام پاک ایسا پیارا ایسا نرالا ایسا خوبصورت ایسا بہترین ہے کہ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے دشمن آپ دے بیری تے مخالف جیڑے نے ایک دن مکے دی بڑی ساری چدرائے اکٹھی ہو جان دیئے بڑے بڑے لیڈر بڑے بڑے سردار اکٹھے نے تے کہن لگے یار عجیب گل ہے اسا اے دے نال لڑ کے بھی ویکھے آئے اسا اے دے گلے چ کپڑے پا کے فٹ بھی چاڑے نے اسا اے دے سر وچ کوڑے بھی سٹے نے اسا اینو گالیاں بھی کڈیاں نے اسا اینو مندا بھی بولیا اسا اے دے راہ وچ کنڈے بھی کھلارے نے اسا اے دے منن والیاں نو تتیاں ریتاں تے بھی لٹایا اسا سمیہ دے جسم دے ٹکڑے بھی کیتے نے پر عجیب گل ہے یہ سارا کچھ کرن دے باوجود اسی جدو اے دا نام لینے آ تکے نال ہی اے دی تعریف ہو جاندی ہے
اسی جدوں ایدا نام لینے دھکے نال ہی ایدی تعریف ہو جاندی ہے۔ اور بڑی پیاری گل شاعر نے کیتی ہے، شمسا اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے، فرماندے نے اللہ اللہ فرماندے نے نون نام محمد دا جدوں لئیے صلی اللہ علیہ وسلم، نون نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں ملن سرکار والوں۔ اوے تے نام ہی ایڈا پیارا ہے، میرے نبی دے نام پاک دے 4 حرف نے، کنے حرف نے؟ 4 حرف نے، میم ہا اگے، میم اگے پھر دال۔ اگر اینو عربی گرامر دے لحاظ نہ دیکھیا جائے تو پھر 5 حرف بنتے نے، میم ہا تے درمیان والی جیڑی میم ہے نا، اس میم وچ ایک اور میم ہے، محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام دے نام پاک دے 4 حرف نے، اور اللہ دی قسم ہے جیڑا ایک وارا میرے نبی دا نام اپنی زبان تو لیندا، اللہ او دے نام امال وچ 40 نیکیاں درج کر دیندے نے۔ اللہ 40 نیکیاں درج فرما دیندے نے، تے مولا فرما دے نے نون نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں ملن سرکار والوں، ہونٹ جپی محبت دی پان گوڑی، ہونٹ جپی محبت دی پان گوڑی، جدا ہومنا چاننا پیار وچوں، اور جزا منہ دیاں ساریاں ایک ہومن، جزا منہ دیاں ساریاں ایک ہومن، سگو سا آوے حلق پیار وچوں، اور سمسام محمد دا نام سونا، اسام پرخے آئی کل سنسار وچوں صلی اللہ علیہ وسلم۔ اے مکے والے کہن لگے عجیب گل، اسا لڑائیاں بھی لڑیاں نے، اسا اینو پاگل بھی آکھیا نعوذ باللہ، اسا اینو دیوانہ بھی آکھیا ہے، اسا اینو ساحر تے مجنون بھی آکھیا، اسا اینا تے طرح طرح دیاں سختیاں بھی کیتیاں نے، پر عجیب گل ہے اے دے یاراں نو جنہ ستانے اونے ود دے جاندے نے، اونے ہی بولو اونے ہی اسی جنہ ستانے جنہ مارنے کٹنے وعدے جاندے نے، اور لوگ ہوئے ہر دور دے اندر رہا، اس دور دے اندر بھی دیکھ لو ہر شاہ تجھے پاسے، ہر شاہ وہ کھانو ہر شاہ دجے پاسے، اوتھے 7واں بھی لب جاندا، 10واں بھی لب جاندا، ہر شاہ لب دیئے، کچھ نہ لبے تے مہینے بعد تے کچھ نہ کچھ لب جاندا۔ ادھر خشکی خشکی ہے، ادھر خشکی خشکی ہے، تے پھر بھی لوکی آؤنڈے نے، تڑا تڑ آؤنڈے نے، کیوں مارا نے؟ اور مال بیک کے نہیں، دولت بیک کے نہیں، رب کبریاتی قسم اٹھا کے کہنا، لوگ سمجھ دے نے اگر حق ملے گا، سچ ملے گا، رب دا قرآن ملے گا، نبی دا شان ملے گا، تے اہل حدیث تو ملے گا۔ لوگ سمجھتے ہیں حق ملے گا، سچ ملے گا، رب دا قرآن ملے گا، محمد دا سچا فرمان ملے گا صلی اللہ علیہ وسلم۔ مکے والے کہنے لگے عجیب گل ہے، اسی یہ دے نام بھی عجیب عجیب رکھے نے، تے جدوں اے دا نام لینے محمد تکے نالی دی تعریف ہو جاندی ہے، آؤ انج کریے ایدہ نام ہی بدل دئیے۔ ایک وچوں اٹھیا کہنے لگا انج کرو، آج دے بعد اینو مجنون آکھیا کرو، اللہ اللہ اوہ عظمت ایدہ نام ہے، شان ایدہ نام ہے۔ تے وچوں ایک کافر اٹھ کے کہنے لگا آندہ اوہ ایدے وچ تے دیوانیاں والی گالی کوئی نہیں،
اے دے وچ تے دیوانیاں والی گل ہی کوئی نہیں، اے دے وچ تے دیوانیاں والی حرکت ہی کوئی نہیں۔ انج کرو اور کوئی نام بدلو۔ ایک اور اٹھیا آندا انج کرو اے دا نام پھر مزمم بنا دیو۔ استغفر اللہ محمد دا مان سب نالو جدی بہت ہی تعریف کی جائے، تے مزمم دا مان ہے جنوں سب تو زیادہ مسمت کیتا جائے۔ استغفر اللہ میرے آقا علیہ السلام دا نام اپنے دور دے اینا ظالمہ نے ٹکا دیتا ہے، گلہ نکل دیا میرے نبی دے صحابہ تک بھی پہنچیا۔ عرض کر دینے اللہ دے نبی جی کمینے دشمن نے ظلم دی انتہا کر دیتی ہے، اللہ دے نبی جی تو آڈا نام مبارک بھی بدل کے رکھ دیتا ہے۔ پروانیوں صحابیوں کی آندے نے آقا تو آنو مزمم کہن لگ بیانے، واہ سونیا میں تیرے حوصلے تو صدقے جاواں، میں تیری وسعت ظرفی تو قربان جاواں۔ میرے آقا علیہ السلام نے تبسم فرمایا، نال فرما دینے الا تعجبون، اور میرے او پروانیوں کیا تسی تعجب نہیں کر دے؟ اللہ نے مکے والے دیاں گالیاں میرے تو کیویں پھیر دیتیاں نے، کیویں دور کر دیتیاں نے۔ یشتمون مزمما ویلعنون مزمما، او تے گالیاں کسے مزمم نو کٹ دینے، او تے لعنتاں کسے مزمم تے پاندے نے۔ میں مزمم نہیں، میں تے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے منوں نہ دیا گالیاں تو بچا لیا ہے، اللہ نے محفوظ فرما لیا۔ قربان جاواں اللہ میں تیرے قرآن دیا آیتاں تو میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت دا چرچا تے اعلان ہو رہا، لوگوں رہندی دنیا تک اعلان ہوندا رہے گا۔ میرے آقا علیہ السلام دے دشمن آپ دے مخالف تے ویری جڑے نے، اور میرے نبی دا نام بدلن تے مصر نے، لیکن نام کنا پیارا ہے نام محمد سے، یا شان محمد ہے نام محمد سے، یا شان محمد، جو شان محمد ہے وہ شایان محمد ہوتا ہے۔ ورفانا لکا ذکرک سے یہ ثابت ہوتا ہے، ورفانا لکا ذکرک سے یہ ثابت، خود رب محمد ہے ثنا خان محمد، خود رب محمد ہے ثنا خان محمد، اور شاہان زمانہ کی حقیقت کیا ہے، شاہان زمانہ کی حقیقت کیا ہے، شاہان زمانہ ہے غلامان محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا نام پاک آلہ، اتنا آلہ میرے مصطفیٰ دا نام پاک ہے۔ اللہ نے اپنے نام وچوں اس نام نو مشتق فرما دیتا ہے، اور قیامت دیاں دیواراں تک جتھے جتھے تک میرے رب دا نام آ رہا ہے، عرشاں والا رب اعلان کر رہا سونے جتھوں جتھوں تک میں رب العالمین دی خدائی ہوے گی محبوبہ، اتھوں تک تیری مصطفیٰ ہوے گی صلی اللہ علیہ وسلم۔ اور ویکھ لینا میرے آقا علیہ السلام دا نام پاک محمد جڑا اج تک گونجدا پیا۔ ایک مؤذن مسجد دا مؤذن ہوندا آ کے اذان شروع کر دیندا، اذان کہن لگ پیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ، آگے کہہ رہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح۔ اور ایمان دسو اذان پوری ہو جائے گی، ہو جائے گی؟ ہولی ہولی بول دیو لاہور وچ جاپدا، وہ اذان پوری ہو جائے گی۔ میرے آقا علیہ السلام دا نام پاک جب تک اشہد ان محمد رسول اللہ کہے گا نہیں اذان پوری ہوئے گی۔
اذان مکمل نہیں ہوئے گی. ایک بندہ پڑھتا جائے اللہ اکبر اللہ تکبیر ہو رہی ہے اللہ اکبر اشہدو ان لا الہ الا اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح بولو تکبیر مکمل ہو جائے گی. اور نہ سونے اذان آکھن والا اذان کہہ رہا مؤذن اذان کہہ رہا اور مسجد بھاویں لاہور دی ہوئے مسجد کاموں کی دی ہوئے مسجد اسلام آباد دی ہوئے مسجد جی ایچ کیو دی ہوئے مسجد صدر ہاؤس دی ہوئے مسجد پارلیمنٹ دی ہوئے مسجد علی پور دی ہوئے مسجد بغداد دی ہوئے مسجد اجمیر دی ہوئے مسجد بھاویں کوفے دی ہوئے رب کبریا دی قسم ہے مسجد بھاویں بریلویہ دی ہوئے مسجد بھاویں دیوبندیہ دی ہوئے مؤذن بھاویں اہل حدیث ہوئے اس وقت تک اذان نہیں ہوئے گی جب تک اذان وچ میرے مصطفیٰ دا نام نہیں لیا جائے. جنہیں چر نو تو پورا کرنا ہے انہوں پچھلا بھول جاندہ تاں ہی چپ کر رہے نے. غور فرمانا ذرا اونی دیر تک اذان مکمل نہیں جب تک اودے چ میرے مصطفیٰ دا نام نہیں. لاہوریو بچہ پیدا ہو گیا نا اے کانے چ اذان ہو رہی ہے تکبیر ہو رہی ہے ایتھے بھی پہلا نام خدا دا ہے نالو دے مصطفیٰ دا ہے اور مر جانا ہی تے قبر وچ جانا اوتھے بھی پہلا سوال خدا دا ہونا تے تجھا محمد مصطفیٰ دا ہونا علیہ السلام. میرے آقا دا نام پاک آج تک گونج دا پیا سونا نام پیارا نام میرے پیغمبر دا آج تک لوگاں دیاں زباناں تے جاری و ساری ہے اور عرش والے رب نے بھی رہندی دنیا تک واسطے اعلان فرما دیتا فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. رہندی دنیا تک نام میرے مصطفیٰ دا گونجے گا اذانہ دے اندر کلمیاں دے اندر نمازاں دے اندر تہجدہ دے اندر زور عصر مغرب عشاء دے اندر بندہ نماز پڑھ دینا بیان اندہ التحیات للہ والصلوات والطیبات انہوں پڑھ دے اگے اندہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان پہلا خدا دا تذکرہ پھر محمد مصطفیٰ دا تذکرہ ذرا کو اگے گیا اندہ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے گئی نا مسلک اہل حدیث وے اور جب تک نماز وچ درود نہ پڑھیا جائے نماز پوری ہوندی بولو ہوندی نماز نہیں ہوندی. پر ایتے اپنی اپنی قسمت دی گل ادھر درود جنازے فاتحہ بھی نہ پڑھو درود بھی نہ پڑھو اور فقہ حنفی دے مطابق درود شریف نہ بھی پڑھیا جائے تے نماز ہو جاندی ہے ادھر درود نہ بھی پڑھیا جائے فاتحہ نہ بھی پڑھی جائے تے پھر بھی سب کچھ او پائی تے جے اسی سارا کچھ پڑھیے تے پھر بھی نہ فاتحہ نہ درود مر گیا مر گیا مردود نہ فاتحہ نہ درود. سونے درود بھی پڑھ سلام بھی پڑھ فاتحہ بھی پڑھ سبحان اللہ. اب ایک لے مسلک اہل حدیث ہے جب تک نماز دے اندر درود شریف نہ پڑھیا جائے بولو نماز ہوندی نماز دے اندر نام گونجدا تے آمینہ دے لال دا گونجدا. اور اسے واسطے کہن والے بڑی پیاری ترجمانی کیتی ہے آندہ اچار چفیرے پیاں سونے دیا تمانی اچار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاد اے کر دیتا تمانی. اللہ جے لے آوے موقع میں قدم جا چمانی ہو جا گناہگار اتے فضل غفار دا نام محمد والا
صلی اللہ علیہ وسلم فرماندے نے افضل تے اعلی جڑا اے ساری خدائی تھی، افضل تے اعلی جڑا اے ساری خدائی تھی، تھم ہنانا رنا جس دی جدائی تھی، کافران کلمہ پڑھ لیا دل دی صفائی تھی، اسم گرامی جس دا، اسم گرامی جس دا اج ورد سنسار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں دساں ہن لوکاں جویں خلقت اے آئی جے، کلمے دی عاشق حالت وانگ صدائی جے، ہر ایک اے ہوئی پیار اے دین دا دہائی جے، اور نبی دا پیار لے کے آئے ہو نا، کیوں جی ہولی ہولی بول دے ہو، کرائے تے نہیں جی آئے، وہ کرائے تے نہیں جی آئے، میں دساں ہن لوکاں جویں خلقت سب نبی دا پیار لے کے بیٹھے نے، اللہ دے قرآن دی محبت لے کے آئے نے، میں دساں ہن لوکاں جویں خلقت اے آئی جے، کلمے دی عاشق حالت وانگ صدائی جے، ہر ایک اے ہوئی پیا اے دین دا دہائی جے، کھچ لے آئے ہر ایک تائیں خلق سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نو اللہ نے ہر لحاظ نال اعلی عرفہ افضل اور سب نالو بہتر بنایا، جیڑا نبی اتنا عظیم ہے، اتنی عظمت والا، اتنی شان والا، اللہ ایسے عظیم نبی دا منو توانو تابعدار بنائے اور قرآن و سنت میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس